حضرات جرے رومے رسول دی زیارت کرنے میں یاد رکھیں بخشش مکہ دے اندر ہو دیئے لیکن جنت دا ٹکر مدینے دے اندر ون کے مل دائے اللہ اکبر کبیرہ میرے نبی علیہ السلام دے غلامو اللہ اکبر جیرا دین مدینے تو چلی آئے جیرا دین مدینے تو چلی آئے قبلہ جیرا دین مدینے تو جیرا دین دا چن ابھری آئے جیرا دین دا سورج مدینے دی وچ اترو ہوئے آئے اللہ اکبر کبیرہ او کونے نواز رسول جگر گوشے بطولے دل بندے لیے جننا امام ہے حسین اسا سنیا دی جانے اسا دنیا دے دل دا سکون اونچا بولو سبحان اللہ میرے نبی دے غلاموں میں آہدا لکھ نمازی بن کعبے دا حاجی بن اکرون دا کاری بن یاد رکھیں اگر نبی دے نواسے دا محبت نہیں پیار نہیں خدا ری قسمیں تیری کوئی عبادت قابل قبول نہیں کیونکہ میرے نبی دا فرمان ہے حسین اصلی دین ہے حضرت معین الدین چشتی اجمیری فرمایا دین است حسین بادشاہ است حسین میرے نبی دے غلاموں اج لوگ پوچھتے حسین کیا ہے میں انہوں کو دساونا چاہنا کہ حسین کون ہے توجہ ہے حسین کون ہے رسول نانا توجہ رسول نانا مقام ای واسطے نہیں ملیا کہ آپ نے جان قربان کی تھی مقام ای وجہ کر کے نہیں ملیا کہ آپ نے کنبہ قربان کی تھا مقام ای واسطے بھی نہیں ملیا کہ حضرت امام المقام نے وطن تے گھر قربان کی تھا یاد رکھے وطن قربان کرنا بھی بڑی عظمت ہے اور دین دی خاطر پیدل چلنا بھی بڑی شان ہے لیکن حضرت امام المقام دا قبلہ قربانی تو بھی پہلے شان اتنا بلند ہے کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی وہ ماں حسین دین وہ ماں حسین دین نبی بھی تھی اج ملک دا پوتر ملک سڑواوے چودری دا پوتر چودری سڑواوے قبلہ سید دا پوتر صاحبزادہ سڑواوے او مولوی دا پوتر ہوئے ابھی بڑی شان ہے رب کعبہ دی قسم ہے قبلہ جیندہ شان اے ہوئے نانا رسول اما بطولے نانا نبیاں دا امام بابا ولیاں دا امام قبلہ والمقام کتنا بلند ہے اللہ اکبر کبیرہ جس وقت کربلا دے میدان دے اندر شہزادہ حسین پہنچیا ہے اللہ دے دین دی خاطر اسلام دی خاطر قرآن دی خاطر نواز دی خاطر قبلہ اپنا سب کو قربان کیتا ہے اللہ اکبر کبیرہ اور فرشتے بھی کھڑکیاں کھول کے دے پہانی دین واسطے قربانیاں تربی بھی دے گئے رسول بھی دے گئے اللہ دے پیغمبر بھی دے گئے لیکن جیو جی قربانی نواز رسول نے میدان کرب و بلاد اندر پیش کی تھی قیامت تک کوئی نہیں پیش کر سکتا توجہ اللہ اکبر کبیرہ قبلہ جس ویلے دا محرم الحرام کو کربلا دی دھرتی دن اندھیرا چھا گیا ہے ہون جرا میں منظر پیش کرنا چاہنا کمر بھائی نے خاص مضمون میرے ذمہ لایا ہے حضرت بی بی زینب پاک دا کردار پیش کرنا ہے ہون جرا توجہ جس ویلے کربلا دی دھرتی دن اندھیرا چھا گیا ہے حضرت بی بی زینب پاک علی دی نفتری گر نبی دی پیاری نواسی اور نبی دے غلاموں میں حضرانہ جوان
وال بھی جوان ہوندا ہے جوان نہ ڈر ہوندا ہے جوان دلیر ہوندا ہے قبلہ پریشانی آوے مصیبت آوے برداشت کر سکتا ہے عورت صنف نازک تھوڑی جی پریشانی آوے عورت گھبراونے لیکن قربان جاواں اس بی بی دے صبراتوں قربان ہونا اس بی بی دی عظمت تو قبلہ اکھاں دے سامنے سارا منظر ڈٹھا ہے نہیں کیتی واویلا نہیں کیتا بے صبری نہیں کیتی یہ اعلان کیتا ہے ان اللہ مع الصابرین اے دنیا کو دسایا ہے او لوگو صبر جہاں دے پلے ہوندا ہے رب ہونا دے ہوندا ہے تو جو میرے نبی دے غلاموں میں آکھنا چاہنا جس میں حضرت بی بی زینب پاک توجہ ہے نا میں اوگل پیش کی دیونا جیدے میں فرمائش تھا یہ بار بار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت امام مقام کربلا دے میدان دو منجل لگن بھیڑ علیہ پاسے مخاطب ہیں بھیڑ زینب تو میرے سفران دی ہموار ہے بھائی والے برابر دی شریک ہے جتنے مصیبتاں پریشانیاں میں برداشت کیتن تو بھی برابر دی بھائی وال ہاں بھیڑ زینب میرا امتحان ختم پیا ہوندہ ہے اتو کن تیرا امتحان شروع ہو سی یاد رکھیں اسا صابران دی اولادی سے سارا تعلق نبی دے گھرانے دے نالے واویلا نہیں کرنا بے صبری نہیں کرنی بی بی پاک نے ویر دا دامن پکڑیا تھی عرض کی دے ویرہ پریشان نہ تھی جیری اممہ زہرہ دا دودھ تائیں پیتا ہوں اممہ دا دودھ میں بھی پیتا تیرے رکن اندر علی دا خون ہے میرے رکن اندر بھی علی دا خون ہے تو بھی نبی دا نواس ہے تو میں بھی نبی دی نواسی ہوں پریشان نہ تھی میں اللہ دی رضا تے راضیاں میں تا اونو محمد ریتن پریشان نہیں ہوئی جی میں اللہ راضی ہے میں بھی اوہ راضیاں اللہ کرے اللہ دا دین بچونے توجہ میرے نبی دے غلاموں بی بی پاک ویر دا دامن پکڑ کے آدن میں ہاں راضی جی میں رب دی رضا ویرانا میرا توجہ میں ہاں راضی جی میں رب دی رضا ویرانا رب دی رضا ویرانا او جیوے نبسی میں گھن سانی بھا ویرانا میں راضی جیوے رب دی رضا ویرانا بی بی پاک قبلہ جس پر کربلا میدان اندر اندھیرا چھا گیا ہے قبلہ 4 سال دی بچی نے انگل پکڑیا فرمایا آ سکینہ آج تیرے بابے دا آخری سلام کر رہا ہوں قبلہ نبی دی نواسی تطہیر دے پردہ دی مالک بی بی قبلہ میدان کربلا اندر رات اندھیرے دے وچ قبلہ جس ملے پہنچی ہے بی بی دی نظر پئی ہے سر تن نال کوئی نہیں کفن بھی کوئی نہیں قبر بھی کوئی نہیں بی بی پاک نے مدینے والمو کیتا ہے عرض کی دیا آباتا یا جدہ اے نانا اجانے تسی تیری آل نے تیری اولاد نے تیرے دین دی خاطر کیوں جی قربانی پیش کی دیئے اجانا نا دیکھتا سی تیری امت نے تیری اولاد نال کیرا سلوک کیتا ہے جرے حسین دے بارے فرمیدہ ہمیں فاطمہ حسین کو روان نیتا کر حسین روندہ ہے میں محمد دا دل رو پوندہ ہے اج آنا نا اس حسین دی کیفیت دیکھ سر تن نال کوئی نہیں قبر بھی کوئی نہیں کفن بھی کوئی نہیں بی بی پاک رو کیا دینا نا اجا اس حسین کو تا دیکھ جنہیں بارے فرمیدہ ہمیں حسین روندہ ہے اللہ کو بھی برداشت نہیں ہوندہ اجا اس حسین دی کیفیت تا دیکھ بی بی پاک رو کیا دینا نا میں جان دیا نبین واسطے قربانیاں نبی
نبی بھی دین دے گئے، رسول بھی دین دے گئے، اللہ دے پیغمبر بھی دین دے گئے، لیکن جو دے قربانی میرے ویر حسین نے پیش کی دیئے، کاش آج اللہ دا کوئی نبی ہوئے ہاں، کاش اللہ دا کوئی پیغمبر ہوئے ہاں، کاش اللہ دا کوئی نبی آج ہوئے ہاں، آج دا نبی بھی دیکھے وحوات مرحبا مرحبا کہنا۔ قبلہ توجہ فرماؤ، بی بی پاک رو کیا دے، دادے خلیل نے ایک پتر قربان کران دا ارادہ کیتا، اکھاں تے پٹیاں بتھیاں، پتر دے ہاتھ پیر بدے میں یہدا، ہر سال مولوی سپیکران تے چڑھ کے آدن، اللہ دا قرآن بھی چیز دی گوہی دے دائے، فرمایا فلما اسلما وتلہو قبلہ جس میں پتر کو قربان کران دا ارادہ کیتا ہے، پتر نے کہ بابا تو نبی ضرور ہے، رسول ضرور ہے، اللہ دا پیغمبر ضرور ہے، اللہ دا خلیل ضرور ہے، بل بھی پتر دی محبت اتنی ہے کہ کسی جن سارے قربانی دے درمیان آڑے نہ ونے، حیل نہ تھی ونے، پترہ کیا کرنا ہے؟ حضرت اسماعیل نے باوے دی خینبہ دے اندر کہتی بابا اکھاں تے پٹیاں بد گر، قبلہ توجہ فرماؤ، اور نبیوں دا مقام بلند، نبیوں دا شان بلند، نبیوں دی عظمت آلہ، نبیوں دا صبر بھی آلہ، نبیوں دی حمت بھی آلہ، نبیوں دا مقام کئی ہوتا نہیں ہو سکتا، لیکن اتنا کہ اللہ دا خلیل ہے، جرات حمت دا پہاڑ ہے، بل بھی اکھاں دے پٹیاں بدھی بیٹھا ہے، پتر دے ہاتھ پیر بدھی بیٹھا ہے، ہون کیا کرنا ہے؟ اللہ دا قرآن ہدائے فلما اسلما وتلہو للجبین، ہون پتر کو الٹا چلیتا آیا ہے، کتھے گن پیو پتر دی نظر، کتھے گن پیو پتر دی اکھاں دے نال اکھاں مل کے قربانی کلو رہنا منو، بی بی پاک رو کیا دے نانا اوتا نبی ہے، اوتا پیغمبر ہے، اوتا اللہ دا رسول ہے، اوتا اللہ دا خلیل ہے، نبی دی عظمت بھی آلہ ہوندی ہے، نبی دا شان بھی آلہ ہوندا ہے، نبی دا مقام بھی آلہ ہوندا ہے، لیکن یہ تکن میرے ویر حسین نے اکبر قربان کیتا ہے، اکھاں دے پٹیاں بھی نہیں بدھیاں، یہ تکن میرے ویر نے حضرت غازی عباس سے بازو کلم تھی نے رٹھے نہیں، اکھاں دے پٹیاں بھی نہیں بدھیاں، اونو محمد الاشا دے تھوڑے دور دے رٹھے نہ اکھاں دے پٹیاں نہیں بدھیاں، یہ تکن میرے ویر نے حضرت علی اسود دے گلے دے وجہ تیر پہ واسطی دا رٹھے اکھاں دے پٹیاں بھی نہیں بدھیاں، بی بی پاگو کیا دن اسماعیل زبی اج ہوئے ہاں، جا کے باؤ میرے نبی دے غلاموں ترد ملتان اہل بیت، اللہ تہانے آنسو قبول فرماوے، قبلہ حسین دے غم دے اندر قوم نبی سواوے، رب کعبہ دی قسم حدیث گوائے، میرے نبی حضرت امام حسین دے غم دے اندر انہیں تجرہ کم نبی کرے امت واسطے، او کم کارے نجات بھی ہوندہ ہے، کارے ثواب بھی ہوندہ ہے، توجہ میرے نبی دے غلاموں، اللہ اکبر کبیرہ، بی بی پاک رو کیا